الحمد لله الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم. وقال الله تبارك وتعالى في مقام آخر: ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم. وقال النبي صلى الله عليه وسلم: لوددت أن أقتل في سبيل الله ثم أحيا ثم أقتل ثم أحيا ثم أقتل، أو كما قال النبي صلى الله عليه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. پڑھ بسم اللہ آغاز کرنا اللہ پاک دا سونا نامے. گل سمجھ آوے تو سبحان اللہ کھا رہا. پڑھ بسم اللہ آغاز کرنا اللہ پاک دا سونا نامے. جڑا کل کائنات دا خالق ہے اوندا ذکر ہودا صبح شام. تے جے کن فیکون بڑا چھوڑی وقت بھیجی پاک کلام. تے جے اشارت چنوی ٹوٹ جاوے او دی ذات نو بھیج سلام. اور نہ منگدا تخت حکومت میں میرے سر اتے تاج حسینی ہے. نہ منگدا تخت حکومت میں میرے سر اتے تاج حسینی ہے. پڑا کیوں نہ قصیدے ان سیداں دے ساڈے دلاں اتے راج حسینی ہے. تے ساڈی نال یزید دے نہیں بڑھدی ساڈا کیونکہ مزاج حسینی ہے. ساڈی نال یزید دے نہیں بڑھدی ساڈا کیونکہ مزاج حسینی ہے. اسا سنی کیوں نہ فخر کراں ساڈا کلمہ نماز حسینی.
اور جد باغ دے وچ اساں جا وڑیے وت کلی کلی نہ کریے تے کی کریے جد باغ دے وچ اساں جا وڑیے وت کلی کلی نہ کریے تے کے کریے تے شکر اللہ پاک دیاں نعمتاں دا گھڑی گھڑی نہ کریے تے کے کریے تے تذکرہ پاک نبی دے صحابہ دا گلی گلی نہ کریے تے کے کریے سانو گھٹی وچ نبی دا پیار ملیا نبی نبی نہ کریے تے کے کریے اور طلوع شمس و قمر سے پہلے حضور پر میں درود بھیجوں ہر ایک شام و سحر سے پہلے حضور پر میں درود بھیجوں ہری ہے نخل حیات ان سے یہ رونق کائنات ان سے شجر پہ برگو ثمر سے پہلے حضور پر میں درود بھیجوں اور میرا مقدر میرا ستارہ کہ جب بھی ان کا دیدار ہوگا اللہ پاک سارے ہاں سونے نبی دی زیارت نصیب فرمائے میرا مقدر میرا ستارہ کہ جب بھی ان کا دیدار ہوگا تو اٹھنے والی نظر سے پہلے حضور پر میں درود بھیجوں اور سفر کا جب بھی کروں آغاز میں تو لب پہ میرے ہو نام ان کا پلٹ کے آؤں تو گھر سے پہلے حضور پر میں درود بھیجوں سارے حضرات شریف اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید میرے محترم معزز بزرگوں اور دوستو برادر مکرم حضرت مولانا قاری عبدالرشید صاحب دی محبت بھری خلوص بھری دعوت تے تساں حضرات دے خوبصورت علاقے خوبصورت مسجد تساں جے دین نال محبت کرنے والے اور علماء کرام نال محبت کرنے والے لوگاں دی زیارت اور تساں حضرات نہ گل بات کرن دی سعادت نصیب ہو رہی ہے دعا ہے اللہ رب العزت تھوڑی دیر تسڑا تے میڑا مل کے بمنا اپنی بارگاہ دے اندر قبول فرماوے اور اس اصلی محفلاں اصلی نجات اخروی دا ذریعہ بناوے میرے دوستو بزرگوں آج دا پروگرام زیر سرپرستی استاد العلماء استاد الحفاظ حضرت مولانا عبدالقیوم نعمانی صاحب دامت برکاتہم اللہ رب العزت انہاں دی عمر دراز فرماوے اور انہاں دے بزرگاں دا سایہ سڑے سر تے تادیر سلامت رکھے انہاں دی سرپرستی چھو رہا اور آپ نہیں آ سکے انہاں دے صاحبزادے حضرت مولانا مفتی ضیاء الرحمان صاحب سڑے کول موجود ہیں انہاں حضرات نے سڑے سامنے تلاوت کلام پاک بھی فرمائیے تا انہاں حضرات دی سرپرستی دے اندر تساں حضرات نا چند گلاں کرن یا توجہ کرے سو تو انشاءاللہ گل سمجھ آ سی پہلی گل ای ذہن وچ رکھو بھائی اج محرم الحرام دی 10ویں تاریخ یعنی 10ویں محرم جساں اپنی زبان وچ اسی عاشورہ یا داشورہ آکھنے ہن اس مہینے دا کی نام ہے محرم تھوڑے تھوڑے بول سو نما سمجھ آنی ویسے پہلی چیز تو یہ ذہن وچ رکھنی بھائی اس مہینے تسی تے اسی کس وجہ تو جاننے جڑا عام معاشرہ اسی محرم جاننے صرف دامی نہیں وجہ تو اور دامی جاننے نواسہ رسول
سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ شہادت نہیں وجہ تو اس تو علاوہ آسان کوئی پتہ نہیں بھائی محرم نہیں اپنی کے تاریخ ہے، محرم نہ اپنا کے مقام ہے، یا محرم نہ مہینہ کے وے تو ان ساری چیزاں سب تو پہلے ذہن رکھو بھائی محرم الحرام دا مہینہ کے وے، کیونکہ تو سڑے تے مینڈے ذہن کی گل پا دیتی گئی بھائی نعوذ باللہ محرم غم نہ مہینہ سڑے ذہن یہ نقشہ بیٹھا ہے محرم آوانجے تو شادیاں کوئی نہ کرے نے، محرم آوانجے تو جناب رونا پٹنا کئی لوگ شروع کر دینے، بلکہ میں ایک جگہ تے ویکھیا ایک آدمی دے بچے دی شادی دی تاریخ رکھی ہوئی تے انہاں کو منگنی انہاں محرم نے دن تے وچ کیتی تے تاریخ طے کیتی جسا اپنی زبان وچ سی دعا خیر آکھنے تے اس بچے نے ماوا ایک عورت پہ آکھی باندے تے میں خدا مبارک دیویا لیکن محرم اس واسطے محرم مبارک دیونا نعوذ باللہ گناہ تو ان چیزاں تو سڑے تے میں نے ذہن بٹھا دیتی گئیاں کیوں بھائی محرم غم نہ مہینہ ہے، اور محرم غم نہ مہینہ کیوں ہے کہ نعوذ باللہ نواسہ رسول شہید ہوئے، شہادت غمنی چیز ہے اس وجہ تو محرم غم نہ مہینہ ای گل ذہن چو کرنی نہ شہادت غمنی شہوے تے نہ محرم غم نہ مہینہ، ٹھیک ہے ای گل کیا کہ آوے سی ہن پہلی گل ای وے بھائی محرم نہ مہینہ کے اس واسطے میں قرآن پاک میں 13ویں سپارے دی آیت پڑھی، ابراہیم علیہ السلام جس وقت اپنے چھوٹے بچے حضرت اسماعیل اور اپنی اہلیہ محترمہ اس جگہ دے ہوتے جتھے آج کل اللہ دا گھر بیت اللہ اس وادی دے اندر چھوڑ کے آئے جتھے نہ کوئی پانی نہ کوئی سبزہ نہ کوئی کھاون دی چیز نہ کوئی پیون دی چیز اتھے چھوڑ کے جس ٹائم پچھے مڑے تکے عرض پہ کرے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع، اے اللہ میں اپنی اولاد کی بیویاں اتھے چھوڑ آیا جیڑی ایسی وادی جتھے کوئی کھیتی تھے کوئی سبزہ نہیں ہے، ربا ایوے کڑی جائی تے ان دا بیت کل محرم تینڈے عزت آلے گھر نکول وادی تو محرم نہ مہینہ کی ہویا عزت آلہ، محرم نہ مہینہ کی وے عزت آلہ مہینہ تو ای گل کے سمجھ آگئی با محرم غم آلہ مہینہ نہیں بلکہ محرم عزت آلہ مہینہ، ٹھیک ہو گیا۔ دوسری چیز ای ذہن رکھو بھائی اللہ رب العزت نے جس وقت تو ای نظام بنایا اس وقت تو محرم دو حصے تقسیم ہو گیا، محرم نے دو رخ بن گئے، اللہ نے اپنے کہیں نبیاں اپنے کہیں ولیاں اپنے کہیں نیک بندیاں کوئی بھی عظمت دیتی کوئی بھی تقرب دیتا کوئی بھی اچھا مقام دیتا تو اس واسطے اللہ نے ای مہینہ چنا محرم الحرام، ٹھیک ہو گیا۔ اور اس نبی دا یا اللہ دے اس ولی دا جڑا کوئی دشمن آیا مخالف آیا اساں اللہ رب العزت ذلیل کیتا تھا، اساں ذلیل کرنے واسطے بھی اللہ نے محرم والا مہینے دا انتخاب کیتا۔ میرے دوستو بزرگو تسی میرے نالوں زیادہ علماء کرام کو سن دے رہے ہو، اللہ رب العزت نے آدم علیہ السلام جڑے ویلے بنایا بناون تو بعد سارے فرشتیاں حکم دیتا سجدہ کرو آدم علیہ السلام، کتابہ دے اندر ہی گل موجود ہے جس وقت آدم علیہ السلام دا خلیل تیار کیتا گیا، آدم علیہ السلام دا وجود بن گیا، آدم علیہ السلام دے اندر اللہ رب العزت نے روح ڈال دیتی، روح ڈالن تو بعد جس وقت آدم علیہ السلام دے سر دے اتے خلافت دا تاج سجاون دی واری آئیے، ان سارے کم اللہ رب العزت نے محرم دے مہینے دے اندر کیتے، گویا گل سمجھ آ گئی ہے آدم علیہ السلام رب جلال اپنی خلافت دا تاج پہنا رہے تو محرم دے مہینے دے اندر دوسری سائیڈ تے ویکھ لو جڑے ویلے خلافت دا تاج پوایا ہن فرشتے ہو سجدہ کرو سارے فرشتے سجدہ پہ کرے لیکن شیطان جڑا آکڑ گیا تے رب جلال نے کہ فرمایا فاخرج فإنک رجیم، اے شیطان اے میرے آدم دے دشمنا اے میرے خلیفے دے دشمنا، باویں کوئی اللہ دے خلیفے دا دشمن ہوئے باویں کوئی نبی دے خلیفے دا دشمن ہوئے اللہ قانون بڑھا دیتا فاخرج فإنک رجیم، باویں کوئی میرے خلیفے دا دشمن ہے او دے حصے لعنتاں دا توق، باویں کوئی میرے نبی دے خلیفے دا دشمن ہے او دے حصے لعنتاں دا توق۔ تکے سمجھ آیا بھئی آدم عظمت میں نہیں تو محرم دے مہینے، آدم دے دشمنہ اللہ ذلیل کیتا تھا محرم دے مہینے،
اسے طریقے دے نال حضرت نوح علیہ السلام نو ویکھ لو۔ حضرت نوح علیہ السلام 950 سال تبلیغ کی تھی، بالآخر اللہ نے حکم دے دیتا قوم والے خدا زندہ نہیں ویکھنا چاہتے۔ اے میرے نبیا، اے میرے رسولا، اے میرے نوح علیہ السلام، ہن تو کشتی بنا، میں پانی دا عذاب بھیج کے تیری دشمن قوم نو غرق کرن دا پروگرام بنا چھوڑا۔ جڑے ویلے اللہ نے پروگرام بنایا ہن پانی دا عذاب آ گیا، نوح علیہ السلام تے انہاں نو منن والے کشتی دے اندر سوارن چلدیاں 6 مہینے تو بعد کشتی جودی پہاڑ دے اوتے ٹھہراون دا وقت آیا۔ اس کشتی نو ٹھہراون واسطے تیرے تے میرے رب ذوالجلال نے محرم دے مہینے دا انتخاب کیتا، اور نوح علیہ السلام دے دشمن جڑے نوح علیہ السلام نہیں پے منے نے، نوح علیہ السلام گل کرنا تا اپنے کن دے اندر انگلیاں پا گئی نے، انہاں رب ذوالجلال نے غرق کیتا، تامی محرم دے مہینے دے اندر غرق کیتا۔ تا گل سمجھ آ گئی، جتنیاں عزت شرافتاں نیک بندے نو ملیاں محرم وچ ملیاں، جتنیاں ذلیل لوگاں نو ذلالتاں ملیاں لعنتاں ملیاں، او بھی محرم دے مہینے دے اندر ملیاں۔ میں لمبی گل کرے نا، حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضور علیہ السلام دے دوسرے خلیفہ، حضور علیہ السلام دے سسر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے داماد، انہاں دی شہادت واسطے اللہ نے جس مہینے دا انتخاب کیتا محرم دا مہینہ، اور انہاں دا دشمن جیڑا پیچھے کھلوتا یا نماز دی حالت جوار پہ کرے نا، جیڑے ویلے تک یاس میں ان پکڑا گیا اپنے آپ نو خنجر مار کے ہلاک کر دیتا، اس دی ہلاکت واسطے بھی اللہ نے محرم دے مہینے دا انتخاب کیتا۔ گویا عمر نو شہادت جا انعام ملا تا محرم دے مہینے تے عمر دے دشمن نو اس دن تو لے کے آج تک، بلکہ صرف آج تک نہیں قیامت تک اپنے آپ مارن دی سزا ملی تمی محرم دے مہینے دے اندر۔ حضرت موسیٰ علیہ السلام انہاں دی ساری قوم فرعون دے قبضے دے اندر ہے، کوئی بچہ پیدا ہو فرعون قتل کرا چھوڑے نا، طرح طرح دے ظلم کرے نا، بالآخر اللہ رب العزت دی طرف حکم آ گیا، ان اسر بعبادی لیلا انکم متبعون، اے میرے موسیٰ راتوں رات اپنی قوم نہ لے کے تے نکل جا۔ ہن موسیٰ علیہ السلام جا رہے ہیں، رستے دے اندر سمندر دریا آ گیا، رستے کوئی نہیں، رب ذوالجلال فرمایا موسیٰ لاٹھی مار، رستے بناونا میرا کام ہے۔ رستے بن گئے 12 رستے، موسیٰ علیہ السلام تے بنی اسرائیل والے پار ہو گئے، پچھوں فرعون آ گیا، فرعون جڑے ویلے وچ وڑن لگا، موسیٰ علیہ السلام نے دوبارہ لاٹھی ماری تاں جے پانی چل پوے، لیکن رب ذوالجلال فرمایا موسیٰ پانی چلاونا تے رکاونا لاٹھیاں دا کم نہیں ہے، پانی چلاونا تے رکاونا نبیاں دا کم نہیں ہے، پانی چلاونا تے رکاونا میں رب ذوالجلال دا کم ہے۔ ای تیری لاٹھی آج پانی رکے نہیں پئی، آج پانی رکے نہیں پئی، ہن تو مارے تے تو آکے با میری لاٹھی چلا گئی سی، جدوں تک میں نہ چلاواں اس کوئی نہیں چلنا، کیونکہ ساری کائنات حکم چلدا ہے تے کڑی ذات دا، اللہ دی ذات دا۔ خیر موسیٰ علیہ السلام نے روک دیتا، تو چھوڑ دے میں جانا میرا کم جاڑے۔ موسیٰ علیہ السلام بنی اسرائیل سمیت نجات پا گئے، پار ہو گئے، فرعون انہی رستہ دے اندروں اپنی فوج سمیت آ گیا۔ رب ذوالجلال نے فرمایا پانی ہن چل تے اپنا کم دکھا۔ اوہ وقت اوہ دریات سمندر اوہ پانی موسیٰ نو رستے دے دیتے تے فرعون نو غرق کر دیتا۔ ہن توجہ کرو موسیٰ تے انہاں دی قوم نو نجات ملی تے کیڑے مہینے چ؟ محرم دے مہینے دے اندر، تے انہاں دے دشمن فرعون نو اللہ نے غرق کیتا تے کیڑے مہینے چ؟ محرم دے اندر۔ آ جاؤ 10ویں محرم والے پاسے، 10ویں محرم نو نواسے رسول سیدنا حسین رضی اللہ تعالی عنہ انہاں نو شہادت دیا انعام ملیا، تے انہاں دے دشمن نو ساری زندگی اپنے منہ تے متھا تے سینہ تے کنڈ پٹن دی سزا ملی تے محرم دے مہینے دے اندر۔ اس واسطے پہلی گل کیڑی میں سمجھائیے کہ محرم دا مہینہ کیویں عزت والا مہینہ،
دوئی گل ای تقریر نہیں سمجھنی اساں سبق سمجھنا ای صورت میں اس واسطے لینا پہ جیسے دا ماحول ہے بھائی مٹھا نہ ہوئے تو اساں مزہ نہیں آنا ورنہ سر کوئی تقریر میں حصہ نہیں ہے تقریر اصل گل یہ اگلے بندے گل سمجھ آوے جڑی گل میں کرے نا پیا وہ سمجھ آوے ایک گل تو ایوے کہ محرم عزت والا مہینہ نحوست والا یا غم والا مہینہ نہیں دوئی گل ایوے محرم دو ایسے تقسیم ہے جیڑا بھی اللہ نہ کوئی نیک بندہ اساں عزتاں تے اساں بزرگیاں تے فضیلتاں ملنیاں تا محرم ہے تے جیڑا ہی اللہ دا دشمن ہے یا اللہ دے نبیاں دا دشمن ہے یا اللہ دے نبی دے صحابہ دا دشمن ہے یا آل بیت دا دشمن ہے اساں سزاواں ملنیاں تے لعنتاں ملنیاں تے ان کیڑے مہینے ملنیاں محرم دے مہینے ایک گل یہ ہو گئی تیسری گل کیڑی کیتی بھائی اسڑے ذہن کیوں ای گل آ گئی بھائی محرم غم کا مہینہ کیونکہ لوگ ای گل بٹھا دیتی بھائی اس مہینے دے اندر نواسے رسول شہید ہوئے تے نعوذ باللہ ای غم نہ مقام ہے اس وجہ تو اسڑے نزدیک شہادت غمنی چیز نہیں اے ویکھنے رانے ہو نا اپنے علاقے کے اندر بعض اوقات کوئی فوجی شہید ہو وینا تے جس ویلے وینے تے اتھے وین کے انہوں نے والدین انہاں اپنے یارا بڑا افسوس ہے بلکہ کہ آخنے مبارک ہونے تسی شہید نے والدین کہ آخنے مبارک ہونے یار تسی شہید نے والدین چھوٹا پتر اللہ نے رائے قربان ہو گیا تو اس تو سمجھ آ گئی بھائی شہادت غمنی چیز نہیں بلکہ شہادت ایک انعام ہے یا دوسرے حساب نہ تسی مین نالو زیادہ عمر والے بندے بیٹھے ہو کوئی ایہو جہی شے جیڑی ماڑی ہوے اللہ اپنے محبوب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتی ہوئے کدیں یہ جے کوئی مثال ہے یا کوئی شے جی ہوئے جڑی ماڑی ہوئے تے اس نہ آمنہ دلال میں سوال کی تو بے ربا ای چیز ماں دے اس نے بھی کوئی مثال ہے نہیں ماڑی شے نہ اللہ دے نبی اللہ کو منگدا نہ اللہ اپنے نبیاں دینا ہون آؤ جیڑی میں حدیث پاک پڑھی ہے اس نے روشنی تساں گل سمجھاواں آمنہ دے لال صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک موقع دیتے درخواست کی تھی فرمایا لوددت ان اقتل فی سبیل اللہ اے میرے صحابہ کرام میری نبوت علی زبان مبارک دے وچوں گل سن کے دل تختیاں دے اوتے لکھ لو جی یا رسول اللہ کہ لکھ لگیے کیڑی تسی قیمتی گل فرماون لگے ہو کیونکہ سونے محبوب دی تا ہر گل ہی قیمتی ہے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری خواہش ہے میری چاہت ہے ان اقتل فی سبیل اللہ میں اللہ دے رستے دے اندر شہید ہو ونجا بات ایک دفعہ نہیں ثم احیا ماں میں رب دوبارہ زندگی دے دے ثم اقتل میں دوسری دفعہ بھی اپنی جان رب دے رستے دیتے قربان کر دے ماں ثم احیا ماں تیسری دفعہ رب ود زندگی دے دے ثم اقتل میں ود تیسری دفعہ بھی رب دے رستے دے اندر شہید ہو بنجا میرے دوستو بزرگوں توجہ کرو اگر شہادت غم دی شے ہویا آمنہ دلال کدے امت واسطے غم دا سوال نہیں کیتا جیڑا ماں دی گود چایا تے تینڈی مینڈی بخشش دا سوال کیتا جیڑا دنیا تو ونجن لگا تامی آخاس اس ویلے اللہ حضرت اسرائیل علیہ السلام بھیجا نا بھائی جا میرے محبوب کو پوچھا بھائی محبوبہ رب ذوالجلال پہ سلام دینے تے نال پہ پیغام بھیجے نے بھائی محبوبہ کے پروگرام ہے دنیا تے رونا چاہنے ہو یا سڑ کو لاونا چاہنے ہو اگر رونا چاہنے ہو تو اسی توڑی عمر ودھا دینے اگر سڑ کول آنا چاہنے ہو اسی تو اپنے کول بلا لینے تے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے کہ فرمایا جبریل پہلے جا کے رب ذوالجلال کو پوچھ کیا ہو اگر میں امت نو چھوڑ کے تواڈے کول پہنچ ونجا پیچھے میری امت دا کے بنے گا جڑا آوے تمی تیرے تے میرے بارے سوال کرے جڑا بنجن لگے تمی تیری تے میری فکر ہوئے او تیرے تے میرے واسطے کدے غم والی چیز دا سوال نہیں کرے گا اس واسطے گل سمجھ آ گئی ہے شہادت غم دی شے نہیں شہادت خوشی دی چیز ہے صرف آمنہ دلال نے نہیں سوال کیتا بلکہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ بلکہ حضرت عمر تو پہلے حضرت عثمان دی گل کر گنا
ویسے تے نمبر عثمان دا بعد عمر دا پہلے، لیکن شہادت والا مہینہ عثمان دا پہلے گزریا۔ پچھلے مہینہ 10 رجب حضرت ابراہیم حضرت اسماعیل دی قربانی دی یاد تازہ کیتی ہے۔ اس سے مہینے دی 18 تاریخ نو حضرت عثمان دی شہادت ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنے ہاتھ کے اندر ایک انگوٹھی استعمال کرنے ہے، اور یہ گل ذہن وچ رکھا ہے، مرد واسطے سونے دی انگوٹھی پاونا حرام ہے۔ سونا کسی صورت دے اندر مرد استعمال نہیں کر سکتا۔ سڑے کو رواج ہے نا جی شادی تے جواترات اور سونے نہیں انگوٹھی پوا دینے، نہیں سونا میرے دوستا اتھے اس دنیا تے مرد واسطے سونا تے ریشم حرام ہے۔ چاندی دی انگوٹھی او بھی خاص مقدار ہے، اس مقدار دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے انگوٹھی بنوائی ہوئی، اس انگوٹھی نے وچ ایک دعا لکھوائی ہوئی، اللہم احیینی سعیدہ و امتنی شہیدہ، اے میرے سونے ربا ماں جدو تک زندہ رکھتا زندگی دے سعادت آلی، تے جس ویلے دنیا دی زندگی میری ختم ہونے دا وقت آوے تا ماں موت دے شہادت آلی۔ اگر شہادت غم دی شے ہو گیا، عثمان اپنے ہاتھ تے انگوٹھی نے وچ دعا نہ لکھ لینا۔ آگے چل، اس سے مہینے دی پہلی تاریخ نو جس شہید دی شہادت ہے، اس دا نام ہے خلیفہ دوم حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ ہاتھ اٹھا کے پہ دعا کریں، اللہم ارزقنی شہادتا فی سبیلک و موتا فی بلد رسولک، اے میرے سونے ربا موت منگنا تے شہادت دی تے نال ایک شرط بھی لینا، موت بھی شہادت دی دے تے دے بھی محبوب دے شہر مدینہ پاک دے اندر۔ اللہ رب العزت اساں سارے مدینہ پاک دکھاوے۔ جڑے حضرات حج عمرہ کر رہے ہوئے ہاتھ کھڑا کرو پتہ لگے، اج تک کوئی بھی ایسا جو مدینہ پاک وچ نہیں گیا، بس دل دعا کرو اللہ پاک اساں سارے مدینہ پاک دکھاوے۔ خیر حضرت عمر نے جس ویلے ای دعا مانگی نا بھائی ربا دے بھی شہادت تے دیوی کتھے اپنے محبوب دے شہر مدینے، کسی عرض کیتی امیر المومنین نہیں کہ پہ کرنے ہو، مدینہ تا حرم پاک ہے، حرم ات دشمن آمنا کوئی نہیں، حرم ات جہاد ہے کوئی نہیں، تو اتھے کنی شہادت نصیب ہو سی نہ فرمایا میں جس کو منگنا پاؤں کہ ان اللہ علی کل شیء قدیر، وہ سب کچھ کر سکنا۔ بات جڑے والے وقت آیا عمر دی دعا نو پورا کرنا، رب ذوالجلال نے فرمایا اے عمر تُدھ تا ایک چیز منگی ہے ربا شہادت ہوئے تے ہوئے بھی مدینہ پاک دے اندر، میں نے تو ایڈا پیارا لگ گیا جے تینو میرے محبوب نے دعاواں کر کر کے میرے کولو منگی آیا، میرے محبوب نے جے تیری اتنی فضیلتاں بیان فرمائیاں کہ میرے محبوب نے یہ بھی اعلان کیتا ہے لو کان بعدی نبی لکان عمر، اے لوگو اگر میں خاتم النبیین نہ ہوا، اگر ختم نبوت دا تاج میں محمد الرسول اللہ دے سر مبارک تے نہ آیا، اگر میرے تے آکے نبوت دا دروازہ بند نہ ہوگا وات عمر کی صلاحیت موجود ہے، عمر نبی ہو گیا۔ میرے عمر جس نو میرا نبی ایڈے انعامات دے وے، اتھے تک کہ ایک موقع دیتے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی شان بیان کریں لیا، آمن دے لال صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسنات عمر کا عدد نجوم السماء، او کائنات علیہ ہو جتنے آسمان تے ستارے اتنیاں عمر دیاں نیکیاں موجود ہیں۔ کوئی مائی دلال آسمان ستارے دی گنتی کر سکتا، انجیار عمر دی نیکی دی گنتی بھی نہیں ہو سکتی۔ آج دشمن بکواس کرے نا، عمر تے تبرک کرے نا، عمر گاڑی کڑے نا، او تو 100 باری پہ بھوک آمن دلال جس دے بارے فرما منجے با اس کی گنتیاں دا بھی کوئی نیکیاں دا بھی کوئی حساب نہیں، تی ای او عمر ہے جسا میں بیت اللہ دا غلاف نب کے طرف کوڑو منگیا یا ای او عمر ہے کہ میڑے تے نبوت بند نہ ہو گیا تا ای نبی ہو گیا۔ اور ایک حدیث پاک فرمایا ما سلک الشیطان فجن الا غیر فجک یا عمر، اے عمر جس رستے تو گزر ونی اس رستے تو شیطان وط نہیں میں، جس رب اتنا روب دیتا کہ شیطان بھی رستہ چھوڑ دے وے۔ اور اس وقت کے گور گل سنا ماں خبر مطمئن پہ بیٹھیں زیادہ ہونا بنا
لیٹ تو تسی آپ آئے ہو، اس تو کم لیٹ ہے یہ لیٹ تو کرنی اسی تو پھر تو پہلے آئے ہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک موقع دے ہوتے مدینہ پاک دے وچوں عمرہ کرن دی اجازت منگی ہے۔ حضور علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہیں، یا رسول اللہ میں عمرہ کرن واسطے جا رہا ہوں تے نیک لوگاں دی عادتوں نہیں کسے اللہ دے نیک بندے کولوں دعا دی درخواست کرے نے۔ اسڑ کول بھی رواج ہے نا بھائی عمرہ حج کرنا بنا تو پہلے برادری ملن وینے ہیں نا بھائی کوئی یار غلطی کوتاہی ہو گئی تو ماں معاف کرائے۔ میں آج رب کو ساری چیزیں معاف کراؤں میں نہ پیا تے حقوق العباد تو اسے تک معاف نہیں ہونے جس سے تک وہ بندہ معاف نہ کرے۔ اسی تو من وینے نا پھوپھیاں نے سبھی زمین دبائی پیاں، دھیاں دے سبھی دبائی پیاں، بہناں دے سبھی دبائی پیاں تے کوئی برا غریب ہے تو ساں بھی دبائی پیاں، اس نے زمین بھی کھا دی پیاں، یہ اس وقت تک معاف نہیں ہونا جب تک نہ بندے معاف نہیں کرنا۔ ان گل دور لگی ویسی تے چونکہ میں نے خیال پہلا پروگرام ہے نا جی یا آگے ہونا رہنا چلو یہ گل بھی نال کر دیواں۔ حدیث پاک کی گل آنے بھئی قیامت دے میدان دے اندر ایک بندہ آسی اور اتنی نیکیاں گن کے آسی، اتنی نمازاں، اتنے صدقے، اتنے حج کہ اگر اس نے نیکیاں اور پہاڑ تے رکھ دیتی ونجن تو پہاڑ بھی دب ونجے، اتنی نیکیاں ہو سن۔ لیکن دنیا تے لوگوں نے حق مار کے آئے ہو سی، کہنڈا راہ بند کی تو ہو سی، کہنڈی زمین دبائی ہو سی، کہنڈے فصل مال چھوڑ دیتے ہو سی، کہنڈی لانگی کپاں دی ہو سی، جڑے ایسے کم ہم تے قیامت میں میدان میں اندر جسے بندہ آسی تو ان بندے آگے سن بھائی ربا سونے آئے ایسے فلانے حق مارے ہیں۔ اللہ پاک آسی بھائی دے انہوں نے حق، جس نے زمین دبائی ہے جتنا اس زمین تو کھا دے ہی ہوں دے اتھے پیسہ تو ہمنا کوئی نہیں، ربا اتھے تو میرے کو شاہ ایوے کوئی نہیں کڑ شاہ دے ماں۔ اللہ فرمائے سی بات نیکیاں دے وہ نیکیاں اس دیئے چاہ کے تے اس بندے دے دیتی ہیں۔ دعا پیچھے آوے سی کچھ نیکیاں او گنوے سی تریا اتھے تک حدیث پاک کے چانا بھائی حق گننے آلے لوگوں نے اتنی وڈی لین ہو سی کہ اس دی ان نیکیاں دا پہاڑ ختم ہوئے سی، حق گننے آلے بندے اج تک بھی کھلے ہو سی۔ اس واسطے اس چیز نے خصوصی خیال رکھنا بھائی مینڈا حق دوئے دے وینا تا ونجے پیا کہ دوئے نا حق مینڈ دیں نہ آوے۔ ہون جس سے بندے اج باقی ہو سن نیکیاں تو ایسا ختم، فرشتے عرض کرے سن ربا اجے حق گھنے والے کھڑے اللہ فرمائے سی بھائی دے واپسی یا اللہ نیکیاں تو ختم ہو گئی ہیں ہن کے کراں۔ اللہ فرمائے سی جڑے حق گھنن والے لین بڑائی کھڑے نا انہاں نے گناہ ویکھو، انہاں نے گناہ اس لکھا تے پا دیو، انہاں بخش دیو تے ان گناہ اس نے ذمہ پا دیو۔ ساری زندگی دی نمازاں، ساری زندگیاں دے صدقے خیرات، تسبیحاں، درود شریف، حج، عمرے، ان سارے ان لوگ گنوے سن جنہاں حق کھادا سی، ساری زندگی نیکیاں اس کیتیاں انہاں گناہ کیتے، انہاں نے گناہ گن کے ای جہنم میں لگا ویسی، اس لیے نیکیاں گن کے ان جنت میں لگا ویسی۔ خیر میں کے پیار کرنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ عمرہ کرنے واسطے ونجن لگے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہوئے، یا رسول اللہ میں عمرہ کرنے واسطے جا رہا ہوں۔ حضور علیہ السلام نے دعا بھی فرمائیے تے نال فرمایا اے عمر میں تو دا رخصت کرنے واسطے توڑے نال لگے رہا نا۔ ای بھی آمین لال ہے دس جاب مہمان آوے تو تھیں بیٹھا کہ میں لیٹے نہیں ہاتھ تائیں کر چھوڑا ٹھیک ہے نا نہیں تھوڑ جو اس نے عزت کرام واسطے اگر آنا پیا تو دروازے تے ونج اس نے استقبال کرو تے ونجن لگا تو ساں دروازے تے جا کے تھوڑا گرے ساں رخصت کرو۔ حضور علیہ السلام جڑ ویلے رخصت کرن لگے اتھے آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نے گل فرمائیے، یا اخی لا تنسانا واشرکنا فی دعائک، اے میرے چھوٹے بھائی عمر آج تو رب دے گھر بیت اللہ دا طواف کرنا وینا پیا اتھے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی دعاواں دے وچ خصوصی طور تے یاد رکھے۔ عمر فرمانے بھائی کوئی آدمی آکھے نا بھائی ساری زندگی نہیں نیکیاں عمر گن چاہ یہ ایک جملہ جڑا ہمیں دلال خدا فرمایا نا یار تو ماں اپنی دعا وچ یاد رکھی یہ جملہ ماں دے چاہ میں یہ سودا کرن واسطے تیار کوئی نہ۔
اس عمر دی شہادت یکم محرم نو اگر شہادت گل گل کرے نیا ای شہادت منگی کے میں ربا موت بھی دے شہادت دی دے بھی اپنے سونے نبی دے شہر دے اندر رب ذوالجلال فرمایا جیڑے ویلے میرے محبوب نو تیرے نال اتنی محبت ہے جو تیرے کولوں دعاواں کرواوے تو جس رستے تو گزرے شیطان نہ گزرے تیرے بارے نبوت دی پیشن کوئی بھی کرے کہ اگر نبوت دا دروازہ بند نہ ہو گیا ای عمر نہ نبی ہو گیا جدو میرے محبوب نو ایڈا پیارے بات میں نہیں تیرے نال ایڈا پیارے موت بھی دے سن شہادت دی دے سامی سونے دے شہر مدینے دے اندر تے اس مدینے پاک دے اندروں سونے نبی دی مسجد دے اندر تے مسجد دے وچوں مصلی رسول تے شہادت عطا فرمائے اور میں خیال دامی والے دی گل کراں جے ٹائم زیادہ ہونا نا ایک دفعہ سارے حضرات درود شریف پڑھو اچھی آواز نہ پڑھو خالی میں کو زور نہ لواؤ نا آپ بھی تھوڑا تھوڑا زور لاؤ دسویں محرم دا شہید نواسہ رسول سیدنا حسین رضی اللہ تعالی عنہ چلو اتنے ایک اور گل آ گئی یہ بھی سمجھاونا ضروری عموماً حضرت حسین دے نال دو لفظ لکھے ہوئے نظر آنے گڑیاں تے ویکھنے رانے ہو ایک پہلے تے ایک آخر تے جڑے بندے کدیں پڑھے نے کھڑ دسو میں کے لکھے ہونا حضرت حسین دے نال لکھے ہونا امام حسین اور اگے کے لکھے ہونا علیہ السلام حضرت حسن دے نال لکھے ہونا امام حسن اور اگے کے لکھے ہونا علیہ السلام ہون گل ای سمجھنی بھائی علیہ السلام ای سلام دی اصطلاح کیڑی جماعت واسطے کینڈ واسطے استعمال کرنی تے کینڈ واسطے ای اصطلاح استعمال نہیں کرنی حضرت جبرائیل بولو علیہ السلام حضرت میکائیل علیہ السلام حضرت اسرافیل علیہ السلام تے حضرت اسرائیل جنہاں تے تھوڑا ڈر کے بولنے ہو جتنے پہ ڈر اس آ کے جفی پاونے ہی پاونے اس اپنے ٹائم تے آونے ہی آونا تا پہلی گل کی سمجھ آ گئی با علیہ السلام دی اصطلاح کیڑی جماعت واسطے فرشتے دی جماعت واسطے کیوں انہوں تے سلام ہے کہ ان معصومن گناہاں تو پاکن دوسری کیڑی جماعت ہے جڑی گناہاں تو پاک ہے ای او جماعت ہے جڑی حضرت آدم تو شروع ہونی تے تیرے تے میرے پیغمبر آمنہ دلال محبوب خدا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے آکے ختم ہونی اور حضرت آدم بولو علیہ السلام حضرت نوح علیہ السلام میں پہلے آکھا نا ایسا تقریر نہیں سمجھنا ایسا سبق سمجھنا حضرت ابراہیم علیہ السلام لمبی نہ گنتی کرے نے چلنے حضرت موسیٰ علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم کیوں ایک معصوم جماعت فرشتیاں دی جڑی گناہاں تو پاکے دوسری معصوم جماعت نبیاں دی جڑی گناہاں تو پاکے لیکن دوہاں دے وچوں افضل کیڑی جماعت جڑی نبی دی جماعت افضل ہے ان لمبے گل چناوے نے کیوں افضل ہے لیکن کی گل تو سمجھ آ گئی ہے علیہ السلام آکھنا تے یا فرشتیاں واسطے تے یا نبیاں واسطے لیکن جدو واری آئی ہے تیرے تے میرے پیغمبر نبیاں دے امام شب اسرا دے دلا رب دے کول عرش تے بیٹھ کے گلاں کرن والے رب دے محبوب دی بات گل بدل گئی ہے بات صرف سلام نہیں ہے بلکہ صلی اللہ علیہ وسلم پہلے درود بد سلام اس سے واسطہ میں کہنا طلوع شمس قمر سے پہلے حضور پر میں درود بھیجوں ہر بندے دا اپنا مقام ہے اس مقام دے حساب نال اس دے القاب جدو باری آمنہ دلال دی آگئی وقت رب فرمینا ہون خالی سلام تے گل نہیں ہے ہون درود و سلام تے گل ہے پہلے درود تے وقت سلام ہون اگلی گل انہاں دو جماعتوں تو بعد کیڑی جماعت ہے جڑی سب تو افضل ترین ہے صحابہ کرام دی جماعت ہے نا صحابہ اور اہل بیت
صحابہ کرام دے وچوں سب تو افضل ترین صحابی کیڑے نے؟ بولو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، افضل ترین صحابی حضرت ابو بکر صدیق، بلکہ افضل البشر بعد الانبیاء، نبیانی جماعت تو بعد جتنے بھی نبیوں دی امتان ساری کل امتان وچ افضل ترین ابو بکر کرے۔ ابو بکر صدیق تو بعد دوسرا نمبر کہنا جی حضرت عمر فاروق، تیسرا نمبر کہنا حضرت عثمان غنی، اور چوتھا نمبر کہنا حضرت علی رضی اللہ تعالیٰ۔ تائیوں نعرہ لینے انہوں خلافت راشدہ حق چار یار، ان چار یار حضور نے فرمایا اب چار وزیر ملے آسمانت ان چار زمینت ان۔ ہون گل کریے با ابو بکر صدیق دا جتھے نہ آوے اتھے کیا آکھنے رضی اللہ تعالی عنہ، عمر دا نام ہے تو کیا آکھنے رضی اللہ عنہ، عثمان دا نام ہے تو کیا آکھنے رضی اللہ عنہ، حضرت علی دا نام ہے تو بات میں یہ آکھنا رضی اللہ عنہ۔ کئی سنگیانی علی علیہ السلام یہ گل سمجھاون واسطے میں ساری گل کی تھی۔ اور دوسری سائڈ سے آوجو حضور علیہ السلام یہ جتنی بیویان مومنن یہ ماوان نبی، اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ، حفصہ جویریہ عائشہ رضی اللہ تعالی عنہ، لیکن جڑے ویلے باری آوے حضور علیہ السلام دی لخت جگر حضرت فاطمہ دی تو بات اتھے کے آکھنے اتھے بھی یہی آکھنا رضی اللہ عنہ، کیوں کہ حضرت فاطمہ دے نال بھی لکھو ہونا سلام اللہ علیہ۔ ای گل میں سمجھاون لگا بھائی علیہ السلام کہنے واسطے تے رضی اللہ تعالی عنہ یا رضی اللہ تعالی عنہ کہنے واسطے۔ ہون ماں تسی دسو سارے سفید ریش بزرگ بیٹھے ہو، کدیں کہیں بندے ای گل پڑھی ہوئے یا سنی ہوئے یا کہیں دیوار تے لکھو ہوئے امام ابو بکر، کدیں سنے نے کدیں ویکھے نے، امام عمر کدیں ویکھے نے، امام عثمان کدیں ویکھے نے، کیوں اسڑے امام تو انہاں۔ حضرت ابو بکر جی حضور تو بعد خلیفہ بنے مصلی رسول تے آئے، حضرت عمر، حضرت عثمان، حضرت علی تے حسن حسین نے نماز کرنے پیچھے پڑھیاں، ابو بکر نے پیچھے پڑھیاں، تے علی دا امام بھی ابو بکر، حسنین دا امام بھی علی ابو بکر، تے جڑا انہاں دا امام ہے اساں کوئی بھی امام نہ آکھے۔ انہاں تو بعد حضرت عمر خلیفہ بنے تے علی تے عثمان تے حسن تے حسین نے نمازاں حضرت عمر دے پیچھے پڑھیاں، جساں علی بھی اپنا امام مننے تے آکے پیچھے امام دے اللہ اکبر، اساں تے کوئی نہیں امام لکھے نا۔ حضرت عمر چلے گئے تے پیچھے حضرت عثمان خلیفہ بن گئے، علی نے انہاں پیچھے نماز پڑھیاں، انہاں تے کوئی نہیں امام آکھنا۔ جس ویلے واری آوے نواسے دی، جس ویلے واری آوے حضرت علی دی، اتھے وقت امام آکھاں۔ میرے دوستو یہ گل ذہن وچ رکھائے، سارے صحابہ سڑے امام، سارے آل بیت سڑے امام، لیکن سڑی بدقسمتی ای وے بھائی آپ سنی بھی اپنے سنیاں سدھی گل دسنے واسطے تیار ہے کوئی نہ ہو۔ سنی بھی آئے بھائی دامی محرمہ ونجو تے انج کربلا دا واقعہ مرد مثال اللہ کے بیان کرو بھائی عوام رومن لگ۔ مقصد عوام روامنا نہیں، مقصد عوام سمجھاونا۔ امام دا لفظ آکھنا گناہ نہیں، لیکن نا انصافی تے ہے۔ ابو بکر امام نہ آکھو، عمر عثمان امام نہ آکھو، تے علی تے حسن حسین امام آکھو تو نا انصافی بننی کہ نہیں بننی؟ اس واسطے ای نا انصافی بھی نہیں کرنی۔ اگر امام مننا تو واتھے نہ پہلے آلی امام مننا جڑے انہ دے بھی امام۔ ایک گل دوسری گل ہن پچھلی سائڈ سے آویں، پہلی سائڈ سے کیوں نہ امام حسن، دوسری سائڈ سے کیویں علیہ السلام بھائی ابو بکر واسطے رضی اللہ، عمر واسطے رضی اللہ، عثمان واسطے رضی اللہ، تے علی آگئے کہ حضرت علی نے نال کیویں علیہ السلام، حضرت حسن نال علیہ السلام، حضرت حسین علیہ السلام، کیا خیال ہے نبی بن گئے؟ بولو نبوت تو باندھے نا، بات نبی آلی اصطلاح اتھے کیوں پہ استعمال ہونی؟ اہل سنت والجماعت ایو جے مذہب جس نے بچ کینڈی گستاخی دا سوال ہی نہیں ہے، لیکن کسی اس دے مقام تو بدھاونے نہ سوال بھی کوئی نہیں۔ جس دا جڑا مقام ہے اس تو گھٹاونے دی بھی گنجائش کوئی نہیں، جس دا جڑا مقام ہے اس تو بدھاونے دی گنجائش بھی
کوئی نہیں۔ اہل تشریح اس واسطے انہوں نے نزدیک امام انجار معصوم ہے جی نبی معصوم ہونا، لیکن اہل سنت والجماعت نزدیک معصوم ایک فرشتے دی جماعت ہے، ایک نبی دی جماعت ہے، انہاں تو علاوہ کوئی بندہ معصوم نہیں۔ ہاں صحابہ کرام جڑے اہل بیت جڑے ان محفوظ ضرورن کہ اللہ انہاں گناہوں تو محفوظ رکھا، اور مغفور ضرورن کہ اگر کسی کو کوئی چھوٹی موٹی غلطی ہو گئی تو اللہ دنیا تے معاف کر کے رضا دا اعلان کر دیتا۔ ای تا گل ہو گئی حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ، تو کہ گل جنت رکھنی بھائی امام آخرنی تے گنجائش ہے، لیکن علیہ السلام نہیں بلکہ کیا کہاں رضی اللہ تعالی عنہ۔ ہن انہاں دی گل کریے، حضور علیہ السلام دی چچی ام فضل حضور علیہ السلام دے کول بڑی پریشان ہو کے آئیاں، پریشانی دے عالم وچ آئیاں تے حضور علیہ السلام کچھ دن خیر ہوئے میری چچی اج کیوں پریشان ہے؟ اکھے میرے بیٹے پریشان کیوں نہ ہوا، میں ایک خواب ویکھیا تے اس خواب نے مینوں بڑا پریشان کر دیتا۔ جی میری چچی خواب سنا، اکھے خواب ہی میں دیکھیا راتی خواب دے اندر یہ تواڈی لخت جگر حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا انہاں دے جسم دے نال ایک ٹکڑا کٹ گیا، او ٹکڑا کٹ کے تے میری گود دے اندر آ کے گر گیا۔ میں اس خواب کو بڑی پریشان ہاں، کدے ایجا وقت نہ آوے جے میری فاطمہ دی انگلی بھی کٹے، کدے ایجا وقت نہ آوے جے میری فاطمہ دے پیر وچ کنڈا بھی پڑ ونجے تے جسم دا ٹکڑا کیوں کٹے میرے کو برداشت نہیں۔ حضور علیہ السلام نے سنیا کہ سن کے مسکرا پے، فرمایا میری چچی ای پریشانی والی گل نہیں، خوشی والی گل ہے۔ کیوں یا رسول اللہ؟ تواڈی لخت جگر دا ٹکڑا کٹے تے تساں خود فرمایا الفاطمہ تو بذات منی، فاطمہ مینڈا ٹکڑا، فاطمہ دا ٹکڑا کٹینا انجے سمجھو آمنہ دے لال دا ٹکڑا کٹینا، تے گل تے پریشانی والی اے نا۔ حضور علیہ السلام نے فرمایا اصحاب دی تعبیر ایوے بھائی میری بیٹی فاطمہ اللہ رب العزت بیٹا عطا فرمائے تے اس دی پرورش تیری گود دے اندر ہوگی۔ اے خواب دی تعبیر دسی، چچی خوش ہو کے چلی گئی ہے۔ کچھ وقت گزر گیا، اللہ رب العزت نے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے گھر سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی ولادت مبارک دا واقعہ پیش کر دیتا۔ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ جڑے ویلے دنیا تے تشریف لے آئے، بندہ بھیجیا گیا جاؤ آمنہ دے لال جا کے دس آو۔ میری گل تے غور کرنا، بن کے دس آو۔ کیوں دسنے دی ضرورت پہ گئی ہے؟ پہ دسنے دی ضرورت اس سے ہونی نا جساں پتہ نہ ہوئے کہ ان بھی آقا بے میرے گھر پتر پیدا ہویا جی اللہ پاک آواز کے دس آو۔ کیوں؟ اس واسطے کہ وہ عالم الغیب ذات ہے، اس کو تک کوئی شے چھپی ہوئی نہیں تے اس کو علاوہ کائنات کوئی عالم الغیب نہیں ہے، اس واسطے بن کے دس آو۔ اور دس ونجنے دی ضرورت اس تو پہ گئی ہے کہ ایک رب دی ذات ہے جڑی اتھے بھی موجود ہے تے ہر جگہ تے موجود ہے، اس تو علاوہ کائنات کوئی ذات کوئی ہستی ایسی نہیں جڑی ہر جگہ تے موجود ہو۔ حضور علیہ السلام اے قرآن پڑھنے ہونا تے کہ پڑھنے سورۃ الفاتحہ تے مکیہ، کئی سورتاں مکین تے کئی مدنی۔ کیوں؟ جیڑا قرآن حضور علیہ السلام مکے پاک چاہے اس زمانے چ نازل ہویا او مکی بن گیا، تے جیڑا مدینے پاک آ گیا اتھے نازل ہویا او مدنی بن گیا۔ کہ گل سمجھ آئیے کہ جس ٹائم مکے ہے اس وقت مدینے کوئی نہیں ہے، کوئی نہیں ہے، جس ٹائم مدینے پاک چاہے اس ٹائم آمنہ دلال مکہ پاک کوئی نہیں ہے۔ انجار اتھے بھی گل سمجھ آ گئی کہ جس ٹائم نواس رسول دنیا تے آ رہے ہیں، نواس رسول کہنے گھر پیدا ہو رہے ہیں حضرت علی نے گھر تے آمنہ دلال کتھے تشریف فرماون اپنے گھر، آمنہ دلال اپنے گھر این تا فاطمہ دے گھر کوئی نہیں، ان ٹر کے فاطمہ دے گھر آ گئے کہ اپنے گھر موجود کوئی نہیں۔ جڑے ویلے پیغام ملیا سنیا آج تیری بچی نو اللہ رب العزت نے لا عطا فرمایا، حضور علیہ السلام جو تشریف لے کے آئے، قربان ونجنا فاطمہ تیرے مقدراتے ساری دنیا ٹر کے ونجے آمنہ دلال دے دروازے تے آمنہ دلال ٹر کے آوے تیرے دروازے تے، یا ہجرتی رات آمنہ دلال ٹر کے ونجے ابو بکر دے دروازے تے
تے یا نواز رسول دی ولادت تے ٹر کے آوے علی دے دروازے تے حضور علیہ السلام جو پہنچن کی ویکھ دے نواز رسول فاطمہ دے لخت جگر نو اوہ حضور علیہ السلام دی چچی ام فضل اپنی گود دے وچ چا کے بیٹھے ہویاں جڑے ویلے تکا نے حضور علیہ السلام فرمایا پھپھی مبارک ہو بھی ای توڑے خواب لی تعبیر پوری ہو گئی جڑا فاطمہ دے جسم نال ٹکڑا کٹایا توڑی گود وچ آیا او ای میرا حسین ہے کہ جڑا تیری گود دے اندر آ گیا اور پھر بچہ پیدا ہونا تو اس تو بعد پہلا کام کے کرے نے پہلا کام کے اذانہ آپ دینے ہو یا استاداں ساتھ کھڑے ہیں گل سچی دسا کو نہ مرا زیادہ استاداں سے دینے کوئی آپ بھی سکھی کرو اذان کم از کم اتنا تو بندے ہونا چاہیے نا بھائی پتر جمے یا دی جمے تے بندہ اذان تا آپ دے سکے کہیں دے جو استاد چھٹی گئے ہو من وات تسی ککڑ نپ کے بنے رہتے جے بتوں ہی بانگ دے چھوڑ اللہ نے بندے ان چیزیں تامنی چاہیے اتھے ایک جگہ تے ایک آدمی پولیس دے ریٹائر میں جماعت کراؤں لگا ایک تو ہے ایک نال نوجوان بچہ ہے اس بچے نہیں عمر دا دو میں پیچھے کھڑا کر میں آکھا تکبیر آکھو کہ ساتانی وہ وڑکا اساں آکھے پتر توں آکھو کہ ماں کو نہیں آنی ہوتی توں آکھو جاں کو نہیں آنی زندگی دی نوکری بھی کر رہا ریٹائر بھی تھی آیا آج اقامت نہیں آنی خیر میں گل کیا کرے نا بچہ پیدا ہو میں پہلا کام کی اذان دیونا کدے تھک پہ ہو تو بس سا کرا مرا یہ تسی سمجھے نہیں ہو بمولی نماز کو نہیں پڑھنی الحمدللہ نماز اصلا نہیں پڑھنی تے ان میں نال وڈے مولوی بیٹھے ہیں مفتین اگر یہ جب مسئلہ ہوئے آپ لیٹ ہونی پئی تے ان ماں کنا بس کرو خیر بچہ پیدا ہوئے پہلا کام ہے دے کنچ اذان دے وہ تیرا بچہ پیدا ہوئے تو اذان دے میں میرا بچہ پیدا ہوئے میں اس دے کنچ اذان دے ماں یا کسی دے کنچ اذان دے میں ملے دا امام صاحب کسی دے کنچ اذان دے میں معاشرے دا کوئی وڈیرا پیر دے بزرگ لیکن قربان ونیا میرے حسین تیرے کنچ اذان دے وے تا آمنہ دا لال دے وے اور بات آمنہ دلال نے جڑی اذان دیتی ہے کتھو شروع کی تھی اس نے بھی گل دسو اذان کتھو شروع نہیں اللہ اکبر یہ کتھے جا کے ختم ہوئے نہیں لا الہ الا اللہ ایک گل سنیا تو سب کدے نماز واسطے اذان نہیں دیتی کدے کہ عالم کو سنے نے حضور علیہ السلام اذان دیتی ہوئے تو مولی صاحب اٹھ گئے بس انہاں واسطے کرنا مڑ کے آنے تبدل سے نے پہلی گل ہی کریے سونیا کدے تساں اذان مسجد وچ نماز واسطے نہیں دتی نہ مسجد نبی دے وچ تسی اذان دینے ہو نہ تسی مسجد حرام بیت اللہ دے اندر اذان دینے ہو اج نواز رسول دے کن وچ اذان کیوں پہ دینے ہو مینوں انج لگا تصورات دی دنیا دے اندر میں اپنے محبوب کولو سوال کیتا مینوں انج لگا آمنہ دلال جواب پہ دینے میں اذان اس واسطے پہ دینا اے میرے حسین ابو بکر دے زمانے تے اذان یہی رہے گی جڑی میں پہ دینا عمر دے زمانے تا اذان یہ رہے گی عثمان و علی دے زمانے تا اذان یہ رہے گی تے صحابہ تابعین تے تبع تابعین دے زمانے تا اذان یہ رہے گی تیرے زمانے بھی اذان یہ رہے گی لیکن ایک وقت آ جاوے گا لوگ اذان دے اندر بھی تبدیلیاں کر دے من گے اذان تو پہلے بھی ودھا دے من گے اذان تو بعد بھی ودھا دے من گے تیرے کان وچ اذان اس وقت پہ دینا جویں میرا قرآن تو بچاونا ہے اے میرے نواز حسین انج یار میری اذان بھی تو ہی بچاونی ہے ہن دن کا سے آ جاؤ بھائی حضور نے ساری زندگی کیوں نہیں نماز واسطے اذان دیتی حضور علیہ السلام امام ہے نا تے صحابہ کے ہے مقتدی صحابہ مقتدی تے حضور امام شکر دیتی نہیں تے امام میں ذمہ پہ بنجا بستا جی اذانت چھوٹی ڈیوٹی
حضور علیہ السلام اذان نہ دے کے دس دیتا بھائی ملکو اذان دیونا استاد کی ڈیوٹی نہیں، استاد دا کم ہے جماعت کراونا، مقتدیاں تے محلہ والے نا کم ہے یا مؤذن رکھیں تے یا آپ اذان دین، ان تا کم ہی سارا الٹے نہیں، استاد اذان دے کے انتظار کریں ملک امن آج نماز پڑھاوا تے کئی جڑے وڈیرے بگڑے ملک ہونے ان باروں نے استاد جی جھٹ کھڑا ہے میں والے وضو کرنا۔ میرے دوستو اسلام دی تعلیمات کی نہیں، اسلام دی تعلیم ایوے بے مقتدی امام دا انتظار کریں۔ عید نواقع سننے رہا ہے نا حضور علیہ السلام نکلیں اگو بچے کھیڑنے پہ ایک یتیم بچہ یا اساں گن کے گھر لگے گئے نوایا دعایا کپڑے پوائے صحابہ انتظار کرنے رہے امام آوے تا نماز پڑھا۔ یہ اسلام دسے نہ پیا بھائی مقتدیاں دا کم امام دی انتظار کرنا، امام دا کم نہیں مقتدیاں دی انتظار کرنا۔ ایک نقطہ بچ ہو رہے اساں چھوڑے نیا وقت قدیم مکملہ تدست ساں کیونکہ ٹائم اگیں وینا پیا۔ خیر میرے دوستو بزرگو اذان دے من تو بعد دوسرا کام کے وے بچے نو گھٹی پلائی وینی، کوئی چیز چبا کے اس دے منہ دے اندر دتی وینی۔ اس حوالے دے نال بھی نواز رسول نو ویکھو تے تیرا بچہ پیدا ہوئے اس دے منہ دے اندر تمباکو دے وے، تو شہد دے وے، تو دودھ پلاوے، تو کوئی مٹھی چیز دے وے یا تو اپنا لعاب پلاوے، لیکن قربان ونجا فاطمہ دے لال دی شان تو تینو گھٹی دے وے تامی آمنہ دلال محمد مصطفیٰ گھٹی دے وے اور گھٹی بھی کنج دے وے اپنی زبان مبارک اپنے نواسے دے منہ دے اندر رکھ کے فرمایا چوس لے میرا بیٹا۔ جس حوالے دے نال بھی بیکھا اذان دی واری آوے تانی حسین دے مقدرہ دا مقابلہ کوئی نہیں، گھٹی دی واری آوے تانی حسین دے مقدرہ دا مقابلہ کوئی نہیں۔ تیرا میرا بچہ کھیڑے پلاسٹک سے کھلونے نال، بہت زیادہ ہوئے موبائل نال کھیڑے، بہت زیادہ ہوئے کمپیوٹر نال کھیڑے، لیکن قربان ونجا حسین تینو کھیڑن تے دل بڑھ ونجے تو واللیل دیاں زلفاں دے نال کھیڑ دا نظر آنے۔ تیرا بچہ سواری کرے گھوڑے دے ہوتے، تیرا بچہ سواری کرے موٹر سائیکل تے، تیرا بچہ سواری کرے کار تے، تیرا بچہ سواری کرے جہاز دے ہوتے، لیکن حسین دا پروگرام بن جاوے سواری کرن دے سونے نبی محمد مصطفیٰ آمنہ دے لال دے موڑے تے سواری کردہ نظر آوے۔ جس حوالے نال بھی وے حسین دی شان دا مقابلہ کوئی نہیں۔ اس وقت میں عرض کراں ہر شان دی زین حسین جو ہے، ہر شان حسین نو صد مارے۔ زبان سمجھ آنی پہ نہیں یا اردو شروع کرا۔ ہر شان دی زین حسین جو ہے، ہر شان حسین نو صد مارے۔ آنا میدا تو دین بچا، میدان حسین نو صد مارے۔ تے ہر مسجد عامر رو پئیے، آزان حسین نو صد مارے۔ جد ظلم یزید دا عام ہوئے، قرآن حسین نو صد مارے۔ جس حوالے نال بھی وے امام حسین دی شان دا مقابلہ کوئی نہیں کر سکتا۔ اس واسطے میں آکھدا پیاں کونین دے وچ میرے آقا دی تصویر دا نام حسین، کونین دے وچ میرے آقا دی تصویر دا نام حسین، جیڑا باطل دا دل چیر دے وے اس تیر دا نام حسین۔ تے تخریب یزید دی دل دل وچ تعمیر دا نام حسین، اسا سنی کیوں نہ فخر کراں ساڑے پیر دا نام حسین۔ جس حوالے نال بھی ویکھو نا حسین دی شان وکھری نظر آندی، کیوں؟ اس واسطے کہ نانا اوے جڑا نبیوں دا امام ہے،
والد اوے جڑا ولیاں دا امام ہے، والدہ اوے جڑی جنتی عورتاں دی سردار ہے، تے خود حسین اوے جڑا جنت دے جواناں دا سردار ہے۔ اس واسطے حسین دی شان دا مقابلہ کون کرے؟ حضور علیہ السلام نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، میرے حسن تے حسین جنتی جواناں دے سردار نے۔ ایک موقع دے ہوتے حضور علیہ السلام نے کیا کیتا بھئی فرمایا ہما ریحانتا یا من الدنیا، حسن و حسین میرے دنیا دے پھلن۔ ایک موقع تے فرمایا انکم لمن ریحان اللہ، اے میرے حسن سے میرے حسین تسی اللہ دے پھلن وچوں پھلو۔ تے ایک موقع تے کہ فرمایا انہما لمن ہما ریحانتا یا من الجنہ، کہ حسن و حسین خالی دنیا دے پھل نہیں، خالی اللہ دے پھل نہیں بلکہ جنت دے پھلن۔ ایک موقع تے حضور علیہ السلام اپنے نواسیاں چمنے بھی پہن تے چمنے دے نال نال سنگنے بھی پہن۔ اور ای گل تے سمجھ آنی بھائی چمینا تا ہر کوئی ہے اپنی اولاد آ، لیکن سنگنے والی گل تے سمجھ نہیں آنی۔ کسی صحابی نے سوال کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھائی چمنے نہیں تا گل سمجھ آنی، سنگنے والی گل سمجھ نہیں آئی، تے حضور علیہ السلام نے فرمایا چمینا اس واسطے پیان جب میڈے لاڈلیں تے ماں پیارے، اور پیارے اتنے ہیں اگر رومنے نہیں آواز آوے آپ حضور علیہ السلام فاطمہ دروازے تے بانج کے آکھے میری فاطمہ حسن و حسین روایا نہ کر، ان رونے تے میرے دل نہ تکلیف ہوندی، ان رونے تے ماں تکلیف ہوندی۔ اور سنگنا اس تو پیان کہ انہاں دے وچوں ماں جنت دی خوشبو آنی، کیونکہ جنت دے پھولن نانا ہوئے جس دے پسینے چو بھی خوشبو آوے، بات نواسے دے جسم چو خوشبو کیوں نہ آوے؟ خیر گل ہی پہ کرنے حسن و حسین جنت دے پھلاں وچوں پھلن۔ اس واسطے میں عرض کراں ہوندیاں نے پھلاں دیاں کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن، ہوندیاں پھلاں دیاں کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن، کئی تک تک انہاں دی رنگت نو ہو جاندے پھلاں دے فین۔ تے یارو دو پھل دنیا وچ او بھی آئے جڑے نبی دے دل دا چین، ایک پھل دا نام حسن ہے یارو، دوجے پھل دا نام حسین۔ جس حوالے نال بھی دیکھو حسین دی شان نرالی، بات حسین بھی رب کیڑی موت دیتی، شہادت دی موت، اور شہادت کے وے انعام ہے، تے جسا انعام ملے اس تے افسوس کرنا چاہینا یا اس تے خوشی منانا چاہینا، اس تے خوش ہونا چاہینا۔ اس واسطے اہل سنت والجماعت محرم دے مہینے دا چند نظر آوے تا غم نہیں کرنے بلکہ خوش ہونے۔ کیوں؟ آدم دی خلافت دا مہینہ آ گیا، موسیٰ دی بزرگی دا مہینہ آ گیا، ابراہیم دی فضیلت دا مہینہ آ گیا، اور اے حسین تیرے مقدرہ دا مقابلہ کون کرے؟ تیری شہادت واسطے رب مہینہ تے دھیاڑا او چنا جیڑا اپنے نبیوں دی بزرگی والا دھیاڑا آیا۔ اس واسطے حسین تیری شہادت بھی نرالی کہ تو دا دھیاڑا رب نبی آڑا دھیاڑا دیتا۔ اس واسطے آسان نہ توڑی شہادت دا غم میں نہ توڑی شہادت آلے دھیاڑے دا غم میں، کیونکہ شہادت بھی انعام ہے، تے جس دن نے تو دا شہادت ملی وہ دن بھی بڑی عظمت فضیلت آلا۔ اس واسطے جڑیاں گلاں آکھیاں انہاں ذہنت رکھنا، دعا ہے اللہ رب العزت سمجھ دے وے، عمل دی توفیق عطا فرماوے، اور اہل صحابہ کرام اور آل بیت اور حضور علیہ السلام دی سچی محبت اور عقیدت نصیب فرماوے۔ وما علینا الا البلاغ۔